شریف والے پیران دا ہاتھ چوم لئیے تے شرک ہو گیا. اللہ فرمایا فکر نہ کر 1.25 لاکھ بھرا کے پہلے تے میں تیرے کو کالا پتھر چوماواں گا. اتنے چومیا مشرک ہو گیا, اتنے چومیا تے حاجی صاحب ہو گیا. استثناء کتوں کڑے ہے تے کس نے چوکے ادب احترام کیتے تے شرک ہو گیا. تھوڑا جہا چکتا گیا ہے نا اتنے اس کے طواف کر میرے گھر دا پر جھوک ابراہیم دے پیراں دے نقشے تے نہیں یخرج من بیتہ مہاجرا اللہ کے لیے آئے ہیں. اتنے جھکیا کھلوتا ہے ابراہیم دے پیراں کتنا مقام ہے. ٹھیک ہے مکے چ لاکھ ہے, مدینے شریف 50,000 ہے, لیکن اس میں بھی تے دیکھو کہ کعبے دی حویلی چ حجر اسود بھی ہے, مقام ابراہیم بھی ہے, زمزم بھی ہے, حتیم بھی ہے. پوری کعبے دی حویلی حرم دے وچ جنت کیڑے کونے چ جنت ننگی پئی ہے مدینے شریف. تدے آندا نیت نہ کریں اسا کسے نیت کر کے جنت لے جانا ہی نہیں. جنت نیت والے جانا بدنیتا تے جانا ہی نہیں. لیکن صدیق اکبر چھوڑ دیتی نا, مکہ چھوڑیا, دامن مصطفیٰ تو میرے رسول اللہ کی فرمایا عمر تیری ساری عمر میرے ابو بکر دی غار دے ایک رات دے برابر میں. مکے چ لاکھ ہے مدینے شریف پر عمر تیری مکے تے مدینے دی ساری سروس میرے ابو بکر دی غار دے اے رات نہ مکے چ نہ مدینے چ غار. تے گل میری تہاڈی نہیں, اے حضرت عمر دی گل ہے. ہر صحابی چل کے آیا, عمر واسطے میرے رسول دامن پھیلا کے اللہ کو منگا. 18 احکام قرآنی حضرت عمر دی مرضی نال نازل ہوئے. میرے نبی فرمایا الحق یجری علی لسان عمر. عمر تیری زبان تے میرا اللہ بول رہی اور اتنی عظمت دا حامل کے میرے نبی فرمایا عمر میرے اللہ نے تیرے وجود وچ کمال رکھیا جیڑا پوری نسل انسانی کسے وچ نہیں. ایک عمر کی انفرادی حیثیت ہے, ہر بندے نو شیطان چھیڑدا ہے پر عمر تیرے سائے تو بھی شیطان گھبراوندا ہے. دیکھو نا حضرت ابراہیم علیہ السلام نے میناج چھیڑے ایسے, انہاں پتھر مارے. حضرت اسماعیل نو چھیڑیا انہاں بھی, ماں ہاجرہ نو چھیڑیا اس بھی ایویں نہیں دوڑیا, پتھر کھا کے دوڑیا. اور آج توڑی پاویں 30 لاکھ حاجی تے باویں 40 سارے نو مارنے پیندے. سارے کدے کسی نہیں پوچھے بھئی یار کیوں کر لگے ہو, انہاں نو کٹن ڈے ہو, انج لگے نے کئی بیچارے ماردیا آپ ہی مر ویندے نے. جی مر جاندے نا. یہ کسی نو پوچھو بھئی واقعی شیطان ہے اتوں لاہور پڑھو تے نس جاندا ہے تے اتنے اتنے پتھر کھا کے بھی ہلدا جلدا نہیں. یہ جڑے عقل دے ترازو تے نبیوں نو تولن والے ہو کچھ اس دا بھی انتظام کرو. آ بیچارے حاجی 3 دہڑے اتنے خوار ہوندے نے, سارے لگے مارن. کئی حاجی بیچارے تو اتنے پہنچتے نہیں, اگلے نو مار چھڑ دین حاجی نو. اور تیرا بھی چونکہ واسطہ تے نیڑے لگ گیا تو ہی کھا لے مار دین. یہ والی رسم توڑی تے نہیں گئی. انہوں پوچھو بھئی کیوں مار دیو, آکھے جناب پتھر پتھر ماری آؤندے. آکھے جی اصل وجہ ہے ایک نبی دی عادت ہے, اسی سننا سمجھ کے جلے مار دیا نا تے لگدے ان پتھر نو مار اصل لگدے جا کے شیطان نو. کہ جی پتھر نو پتھر مارو تے لگے جا کے, تے جو قرآن پڑھ کے کسے مومن نہ بخش دیو او نہیں پہنچتا, پتھر پہنچ جاتا. ایسا سونا انہیں دین سمجھایا نا لوگوں نے. عظمت نبوت غور کرنے. سال بعد قربانی ہوں, سال بعد 3 دن قربانی ہوں, 10 11 12 بکرے ذبح ہوندے, گائی ذبح ہوندیاں, دمبے ذبح ہوندے, اونٹ ذبح ہوندے. یہ چیزاں حلال نے, اگے بھی ذبح ہوندیاں نے, سارا سال ہوندیاں نے. لیکن جدو قربانی دا موقع ہوتا ہے تو کچھ شرائط ہے.
بکرا 355 دن کا ہوے 354 دن کا بھی قربانی نہیں لگے گا 354 دن کا بھی گائے 355 کے حساب نال 2 نال ضرب دینی ایک دن بھی گھٹ ہوئی تو قربانی اگر وہ کان کٹیا گیا تو قربانی سنگ ٹوٹ گیا دم کٹیا گیا ٹنگ ٹوٹ گئی یہ جدوں جاندے گوشت لین کدے کسائی کو پوچھا جی بس جانور دیا مینوں ٹنگاں وکھا پوریاں کہ نہیں سارا سال لولے لنگڑے کھاندے ہو پر نبی دی یاد وچ لولا بھی نہیں لنگڑا بھی کانا بھی دم کٹا بھی یا اللہ انج کیوں ساکھیا نبی دے نام تے میں عیب والا جانور بھی برداشت نہیں کردا جس نبی دے نام تے عیب والا ڈنگر برداشت نہیں کیتا اس نبوت وچ عیب کدوں رکھیا ہوے گا لیکن قربانی اسماعیل علیہ السلام دی قربانی پیش کیتی گئی نا تے قربانی پیش تے کر دیتی لیکن گلے تے چھری چلی تے زکریا علیہ السلام دے سر تے آرا جنہاں دے سر تے آرا چلیا انہاں نوں تے اودہ تو تانوں دکھ بھی نہیں لگا کوئی فارمی مرغا ہی انہاں دے نام تے خیرات کر دیو تے جے گلے تے چھری چریٹ بھی نہیں پائی او دے نام تے کروڑاں جانور دے واپے ہوندے نے جنہوں ہویا ہی کچھ نہیں یعنی کتنا کہ جنہیں باپ بیٹھے دو میں گلا پہ کر دیں کہ قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى حضرت ابراہیم نے کہا اسماعیل پترا راتی مینوں خواب آیا میں تینوں ذبح کر رہا فانظر ماذا ترى میری خواب تے تو بھی اظہار رائے کر خیال ظاہر کر اس عرض کی قال یا ابت فعل ما تو مارو اتنے میرا اللہ دو نبیوں دی گفتگو بیان کر رہا باپ کہندا مینوں خواب آئی باپ کی آندے فل منام نیند وچ ستیا میں سپنا ویکھیا پتر آندا یا ابت فعل ما تو مارو بابا او کر جو تینوں او پیا آندا نبیاں دی علم تے بحث کرنے والے اتنے تو قرآن پڑھے نا وہ جی یوسف علیہ السلام خوہ چ پے رہے تے یعقوب علیہ السلام نو پتہ نہ لگا ایک قرآن پاک دی کیڑی آیت دا ترجمہ ہے خوہ چ پے رہے تے یعقوب علیہ السلام نو پتہ وہ آیت تے وکھا سانو قرآن تے دستا پیا ہے کہ یعقوب علیہ السلام کنعان وچ یوسف علیہ السلام مصر وچ جدو بینائی دا ذکر ہویا کہ وَبْيَدَّتَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فراق کے یوسف جدائی یوسف اینا صدمہ گرایا کہ یعقوب علیہ السلام دی نظر جواب دے گئی یوسف علیہ السلام کرتا اتار کے کیا کہ اِذْهَبُوا بِقَمِيصِي هَذَا میری قمیض لے جاؤ فَأَلْقُوهُ عَلَى وَجْهِ أَبِي يَأْتِ بَصِيرًا میری قمیض لے جا کے ابا جان تے منہ تے پاؤ جدو اکھاں نال مس ہوے گی تے بینائی واپس آ جائے ایک گل مصر وچ پئی ہوندی حضرت یعقوب کنعان دے اندر ایک حویلی چ بیٹھے نے بینائی جواب دے چکی قمیض مصر وچ جدے واسطے بھیجی جا رہی او کنعان وچ 13 دنوں دا فاصلہ لما فاصلت لی قال ابوہم انی لاجد ریح یوسف اللہ فرماندا تو آنا کھوج پہ رہے تے پتہ نہ لگا حیا کر جیڑی ہوا نبی دے کرتے نال لگی یعقوب تے وہ بھی پچھان گیا جیڑا ہوا پچھاندا پیا او جسم تو بے خبر ہے اگلی گل حضرت یعقوب خود کر چھڈی پوترے کول بیٹھے سن تے فرمایا لولا ان تفندون
میرے بچے گل سن کے کھچا نہ مارنا، بابیا دستا ہی کوئی نہیں تے آندا مینوں خوشبو پئی آؤندی۔ انی اعلم من اللہ مالا، جو علم مینوں اللہ والوں ملیا نا، انی اعلم من اللہ، جس علم دی وجہ تو میں چپ ہاں تے چپ رہے او جڑا اللہ مینوں دتا مالا تعلمون، تانوں دسیا ہی نہیں تے حضرت یعقوب دے الفاظ نے جڑا انی عالم من اللہ پیاندا ہے او بیٹھا شام وچ خیبو مصر چو تے ساڈا رسول تے وے جنوں اللہ پاندا کہ علمک ما لم تکن تعلم، اوتھے تے وقت بھی من آیا پیا تے من بھی نہیں آیا۔ سونے جتنے علوم ہیں میں سارے دے سارے تینوں سکھا چھڈے، سارے دے سارے تینوں عطا کر دیتے۔ جڑا کرتے نال لگن والی مولوی افضل ستار اہل حدیث غیر مقلد آندے کہ اس دن یعقوب پیغمبر تے خبراں غیب سنایا، اج بیلی سانو سجنا ولوں تے سرد ہوائیاں۔ یہ تے لگ گئے نا اپنی اپنی عادتاں کرنے واسطے، لیکن میں ایک سوال یہ کیتا ہے کہ اتھے گل کی ہوئی کہ مینوں خواب آیا کہ میں تانوں ذبح کر رہا ہوں اسماعیل علیہ السلام نو، تے آپ جواب کیا قال یا آبا تفعل ما تؤمر، بابا او کر جو تینوں اس حکم دیتا ہے۔ حالانکہ حکم دا ذکر خلیل دی لفظات نہیں، اقبال آندا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ جڑا کالج نہیں گیا سکول پھر کیویں آخیا او کر جو او کر اتھے فلما اسلما وتلہ للجبین، دونوں تیار ذبح ہون والا بھی ذبح کرن والا بھی، لٹا دیتا متھے پرنے، چھری لے کے بیٹھ گیا۔ اللہ فرمایا جبریل ویکھ انہاں دعا ول ویکھ، یا اللہ یہ تے تیار ہوئے بیٹھے نہیں، ذبح ہون والا بھی ذبح کرن والا بھی۔ اللہ فرمایا پھر تو بھی کوئی کم دکھا، یا اللہ میں کی کراں؟ فرمایا جنتو دمبار پھڑ تے دوڑ لا کے وَنَادَيْنَاهُ اَن یا ابراہیم قد صدقت الرؤیا، میں آواز دینی ابراہیم سچ کیتے اس خواب نے، میں یا ابراہیم آکھا تو جنتو دمبا پھاڑ کے دوڑ پاؤ، رویا مکے اس دے دوران کم کرنے، خلیل دی باں بھی نہیں پھڑنی تے چھری بھی نہیں کھوڑنی، وہ چھری بھی چلاوے تے بیٹھا بھی رہے تے جمپ لینی انج دا کہ دمبا تھلے رکھ دینی تے اسماعیل نو چک لینی، میری آواز دے نال دوڑنی۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل قادر تے ہے، پر جبریل نو کیوں گلیا صاحب ہی چک کے پرا رکھ چھڑدا، جبریل نو گلیا اس نا دنیا نو دستے پہ نصیحت دستے ہیں کہ جی رب طاقت دے دے وے تے اپنی آواز نال جبریل نو دوڑا دے، ایڈا ترکھا جبریل کہ نہ دئی نہ ہوئی، رب نے 2 مہینے لائے سن آواز دیندے تے او دے نالوں دوڑے ہیں نا۔ تے جیڑا اے جبریل ایڈا دوڑن والا ہے، اس کدی جبریل نو پڑھنا کہ جدو موسیٰ علیہ السلام فرعون تے ظلم و تشدد تو تنگ آ کے رب نے آکے چلو پھر تسی مصر چھڑ کے شام ٹر جاؤ، چل پے اگے آئے تے نیل اپنی موجاں تے طغیانیاں، موسیٰ علیہ السلام دی جماعت ویکھیا نیل خراٹے مار رہے ہیں تے آپ دی جماعت پکاری موسیٰ، اگے نیل دی حالت ویکھ،
پچھوں فرعون دے کوڑیاں دی توڑ پہ اڑدی آ، یہ اگے جائیے تے نیل ڈوبے گا، یہ پچھلا بے ایمان رل گیا تے ساڈی جان نو ستم دا نشانہ بنائے گا۔ قال اصحاب موسیٰ انا لمدرکون، موسیٰ دی جماعت آکھیا مارے گئے موسیٰ، پھر نبی ہو کے کیوں نہیں آندا؟ مینوں کیوں پکار دیو، انہوں پکارو۔ میرے مولا میری آس تے ٹرے نہیں، میری آس تے چلے نہیں کہ جے مارے گئے تے نبیوں تے اعتماد اٹھ جائے گا۔ اللہ فرمایا سونے جڑا ہاتھ وچ ہی نہ سوٹا اینو رکھ کے مار، ان ندرب بعصاک البحر، ذرا نیل نو مارنا ڈنڈا، لاٹھی چارج کر کھستے دی، ان ندرب بعصاک البحر فانفلق فکان کل فرق کالطود العظیم۔ ڈنڈا ماریا تے نیل دی جڑی لہر اٹھی سی، موسیٰ دا ڈنڈا وجدا گیا تے ریت دے ٹبے بن گئے، ریت دے۔ فرمایا چلو بھائی داخل ہو گئے، لوکی داخل ہو گئے، اور ریت وچی پیر پھس گئے، انگلیاں چو ریت پہ کھوترن تے پچھو فرعون بھی آ گیا۔ اس ویکھے اس آکھیا ویکھ لو ساڈا روب، نیل نو پتہ لگا میں آندا پیا، پانی سمیت ہی کدھر نس گئے۔ اللہ فرمایا جبریل باہروں بڑکا پیا مار دے، بے ایمان اس اندر کوئی نہیں جانا، اینو بھی وچ واڑنے، اینو بھی انجی گل ہے نا۔ یا اللہ پھر کی کرنا ہے؟ فرمایا تو انج کارے چڑھیا گھوڑے تے، تو کسی گھوڑی تے چڑھ تے گھوڑی دے گھوڑے دے اگے لا، اے اس گھوڑی دی بو سن کے مجبور ہوئے گا گھوڑا تے بے قابو ہوئے گا۔ ایک لو رب بھی کہ پہ سبب بنیندا، جبریل نور پتہ نہیں کہندی گھوڑی کھولنی پئی ہوئے گی۔ اتنے تو رولے پہ نا، غوث پاک جے 12 سالہ بعد وہ بیڑی تار دیتی سی تے وہ ڈوب گئے سن، وہ براتی ڈوب گئے سن، انہوں نے پچھے بیویاں 4 مہینے تے 10 دنوں تو بعد عدت مکا کے فارغ ہو گئی سن، انہاں پھر اگر شادی کر لئی سی، غوث پاک 12 سالہ بعد وہ بیڑا تار دیتا سی، وہ پھر واپس آ گئے، تیڑیاں نکاح کر کے بچے جم بیٹھیاں سن، انہاں دا کی بنیا ہوئے گا؟ کیڑا تینوں فکر پیا ہوا ہے بھئی متے اسی نہ ہو گئی ہے۔ تینوں کس دسے بھائی غوث اور جڑی بیڑی ڈبی سی سارے بندے شادی شدہ سن؟ ہو سکتا ہے سارے جنج نال کوارے ہی گئے ہو، پر فکر پہ ہے ایسا کہتے تو سب بھی سوچے بھائی 12 سالہ بعد وہ تریا تے کیویں تریا؟ معلوم ہے بے ٹکٹا ہر جائی تے پریشان ہوتا ہے۔ اتنے ہوں سوچنا ہے کہ موسیٰ علیہ السلام تے امت نو پانی چ بٹھائی بیٹھے، وہ سک گئے ریت چ بیٹھے، فرعون نگاہ نہیں ہوتا۔ اللہ فرمایا چڑھ جبریل، او جبریل جڑا سدرا پوری تے چھایا کھلوتا پھیلے تے 7 آسماناں دے اوتے، میرے نبی فرمایا اس بیر تے راندا جدا ایک پتا ٹوٹے تے پوری دھرتی نو کج دے، تے جبریل ساری تے غالب ہے جی، لیکن جے چڑھن تے آیا تے گھوڑی تے چڑھ بیٹھے، لا اس کے اگے گھوڑی، پچھوں فرعون بڑیاں واگاں چھکیاں پر گھوڑی کھچ کے ہی لے گئی۔ ایک بندہ موسیٰ علیہ السلام دی قوم دا پہ ویکھے بھئی اگلی گھوڑی جتھے پیر رکھ دی نا، اتھے پیر رکھ دی تے چک دی تے تھلو سبزہ اگ جاندا، تے پچھلا گھوڑا جتھے پیر رکھدا توڑی اڑدی پئی ہے، اگلا ہو رہے پچھلا ہو رہے ہے تو دو میں 4 لتاں والے پر مثل نہیں بنی، اتنے تو مثل بنی پئی ہے نا، نبی دے بھی 2 ہاتھ میرے بھی 2 ہاتھ، نبی دیاں بھی 2 اکھاں تے میریاں بھی، اس واج پائی دیاں کتنیاں نے، بش دیاں کتنیاں نے،
کدی یہ بھی رہائیاں کر بھائی واجپائی دے بھی 2 ہاتھ میرے بھی 2 ہاتھ ادھر رلانا جدا اللہ زین یبایعونک انما یبایعون اللہ اس نہ رلانا جتھے اللہ فرماندا جے نہ تینوں ہاتھ دتا نہ اللہ نو ہاتھ دتا ید اللہ فوق ایدیہم اس نال نہ ملا اس ویکھیا سامری نے بھئی پچھلا تے توڑے ہی پہ اڑاندا اگلا جتھے رکھدا توڑ نہیں اڑدی سبزہ اگدا اس نے اگلی کوڑی دی پیر دی مٹی چک لئی ساری شہر دا سونا اکٹھا کر کے ایک گائے دا بچڑا بنایا سونا ڈال کے ٹال کے بت بنایا گائے دا تے جبریل دے گھوڑے دی سم دی مٹی او دے منہ چ پائی تے بت وچ جان آ گئی جبریل دی گھوڑے دی پیر دی گھوڑی دی پیر دی مٹی بت وچ پئی تے اس وچ تے جبریل تے او بھی جڑا میرے نبی دے پیر معراج دی راتی پہ چومدا سی اینو تو ماری کھلوتا اوتھے تو زندہ کیتی کھلوتا ہے نہیں فرعون کھچ کے جلے لے گئی نیلو ری چڑھ گئے واغ رکھنا آلا فرعون وان تم تنظرون انہیں ایکو نیل فرعون گوتے پہ پارٹی سمیت کھائے تے موسیٰ دے غلام جتیاں پہ جھاڑن نیل ایکو پر عملہ والے لنگ پار گئے تے کوئی غافل گوتے کھان دے غلام فریدا ڈبن نہ دیون ہوندے کامل پیر جنان دے اسے دا دامن پکڑ لے فرعون ڈوب گئے وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنظُرُونَ ڈوب گئے ایک بندہ فرعون دی پارٹی دا نہ ڈوبیا سارے ڈوب گئے ایک بندہ پہ پھرے موسیٰ علیہ السلام عرض کیتی یا اللہ مینوں تے آکھے ویکھ ڈوب گئے آل فرعون تے او بندہ تے پھر دے اللہ فرمایا موسیٰ اینوں غور نال ویکھ اسانو ڈوب دیا حیا آ گیا اے بندہ او بھی جڑا تیرے وانگو چبا پا لیندا سی تے کلا بن لیندا سی تیرے وانگو ڈنڈا بن پھڑ کے تے تیری نقل وچ بیروپیا موسیٰ بن کے فرعون نو خوش کردا سی تے اسانو ڈوب دیا حیا آ گیا کہ نکال ہوے موسیٰ دا تے ڈوب چھڑیے اسانو تے خیال آ گیا اے جڑا مخالف ہو کے نقل کیتی اس ڈوبیا اس نو بھی نہیں تے اسا تے کم از کم نبی دے تابعدار ہو کے نقل کیتی ہے نا ایتھے نیل دیکھائیں کہ رب ذوالجلال نے ڈوبن واسطے بھی جبریل نو گھوڑی تے چاڑیا بچان واسطے بھی جبریل ہی میں پچھو گل چھڑی سی نا قرآن اس قرآن نو غور نال نہیں پڑھیا گیا اتنے تے پڑھیا گیا کہ سارے مل جان تے مکھی بھی نہیں بنا سکتے سبحان اللہ پتہ نہیں انہوں مکھیاں نال کی محبت ہے اس تے گھوڑی نال جسم لگے تے گھوڑی دی مٹی بھی مردے زندہ کر دے تے جبریل اتھے رہ جائے جتھے میرے نبی دے پیر دی تلی پہنچ جائے ایک اور سمجھاوے اتھا چپ دی جائے اعلیٰ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا نعرہ تکبیر انبیاء علیہ السلام نے کوئی طاقت نہیں کوئی قوت نہیں کوئی اختیار نہیں دیتا گیا کتنی تنگ نظری ہے کتنی بددیانتی ہے کہ حضرت فاروق اعظم ایک آیت سنی حضور دا غلام بن گئے پھر اس تو بعد آپ کیڑے مضامین وچ کیڑے سبجیکٹ وچ آپ نے کسی کالج ہی داخلہ لیا
امریکہ برطانیہ اس زمانے کی کوئی یونیورسٹی دسو صرف حضور دی بارگاہ آ گئے پھر کس مرتبے تے پہنچے؟ میرے نبی فرمایا عمر تو بولنا ہے تیری بولی وچ میرا خدا بولنا ہے ان اللہ ینطق بلسان عمر اس عمر تے غور کر اے فاروق اعظم جدو امیر المومنین بنے تے مصر وچ گورنر بنا کے بھیجا عمر بن العاص نو اتنے جلے پہنچے تھے کہ لوگ ایک نوجوان لڑکی نو زیورات تے دلہن بنا کے بینڈ بانجیا تے ڈولاں تے تھاپ کے نچدے آ رہے ہیں اس گورنر نے آخیا کی کر رہے ہو اسلام ان رسومات کبیہ نہیں پسند نہیں کرتا انہیں کہ اسی مجبور ہاں ہر سال ایک لڑکی دا خون نیل پیندا تے سال پانی دیندا ہے اسی واریاں بنائیاں نے اس سال اسی دیاں گے اگلے سال دوسری برادری دے گی انہیں کہا میں نے عمر نال صلاح کر لینا مدینے شریف بندہ گلیا پیغام گلیا کہ لوگ اس مصیبت ہی گرفتار نیل بندے دی جان لیندا نوجوان کواری لڑکی دا خون پیندا تے پانی دیندا اس دا کوئی حل ہے اس دا کوئی حل ہے یہ سوال اور کسی انکار نہیں کیتا سارے لکھتے پے آپ نے کی کیتا آپ نے نہیں فرمایا کہ کچہریاں اتوار نو بند نے سوار نو پھر فیصلہ کریں گے یہ کیتا آپ نے فرمایا جاؤ گلی چ مٹی دے برتن دی ٹوٹی ہوئی ٹھیکری ثابتہ برتن نہیں بیکار برتن دی ٹھیکری چک لو لیان دی آپ نے قلم لپ کے لکھیا من جانب عمر بن الخطاب الى بحر النیل ان تجری بامر اللہ بس مختصر عبارت ہے عمر لکھدا پی نیل میں تینوں مخاطب ہاں جے اللہ واسطے اللہ دی زمین تے چلنا ہی تے چل تے جے خون پی کے چلنا ہی تے عمر تینوں رب دی زمین استعمال نہیں کرن دے گا اتنے آدھے نبی نہیں سنتا نبی دا نوکر نیل نو سنان لگ گئی یہ شان ہے خدمتگاروں کی سرکار کا عالم کیا ہو ان نیل نو مخاطب ہے نا الہ بحر نیل دے الفاظ میں نیل تینوں حکم دے رہا دو چو ایک گل پسند کر لے یہ خون پینا ہی تے پھر عمر تینوں رب دی زمین استعمال نہیں کرن دے میں تینوں تے چلن نہیں دے گا تے جی اس استعمال کرنے تے خون پیتیاں بغیر اتنے ہوں غور کرو ٹھیکری دیتی نا فرمایا ذرا درمیان ہی سٹ کے تے تیز چلنی کدھر تو گھوڑے سمیت سیلاب دی زاد وچ نہ آ جائے اے بھی تسلی میرا حکم جان دی ٹھلے نیل موج وچ آ جائے گا ٹھیکری سٹی درمیان ہی جب اگلے کنارے تے گھوڑے دے پیر پہنچے تے نیل عروج تے سی 14 صدیاں بیت گئی نہیں حالی توڑی نیل عمر دے رکے کولو ڈردا پیا ایک انچ بھی تھلے نہیں گیا اقبال آندا ہے کہ دشت تو دشت دریا بھی نہ چھوڑے ہم نے اور بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے اس تو اندازہ لگا کہ کسی کالج گیا کتوں لبے ہے سارا کمال جے قرآن تو لبدا تے بھی ڈھونڈ لیندے ایک قرآن والے دی نظر دا صدقہ قرآن والے دی تو ساتھ قرآن دی اہمیت ہی نہیں نہ سمجھی اور اگے میں علماء میرے کتے بیٹھے سن تے میں انہوں نے آندہ پیسہ میں بڑی مدت دا حیران ہاں کہ خیرکم من تعلم القرآن وعلمہ حضور دا ارشاد ہے کہ تواڈے چوں سب تو چنگا ہوے جڑا قرآن دی تعلیم دیوے اور قرآن دی تعلیم حاصل اتنا کچھ اعلیٰ علم ہونے کے باوجود یہ زکاتہ خیراتہ نال کیوں چل دے اس زکات دے مال تو میرے ساتھی علماء ہسن نہیں لگ پے انہوں نے جواب کو نہیں دیتا چلتا اس سے نال ہی لیکن علماء کرام اس مقام تے غور کرو حضرت قاضی امام ابو یوسف رحمۃ اللہ علیہ جس دن فارغ التحصیل ہوئے پڑھ کے گھر آئے تو اپنی ماں نے دسیا کہ اماں جان میں فارغ ہو گئے ہیں علم حاصل کر لے اس وقت ماں نے روٹی پیش کی تھی روٹی جب ویکھی تھی روٹی اتنی سخت سی ٹھنڈی بئی روٹی آپ فرمایا اماں جی تازی روٹی کوئی نہیں ماں نے کہا بیٹا تسی پڑھ کے آ گئے ہو نا تو علم مرجو اور وکھائے گا تو انشاءاللہ زردے پلا پکن گے
تنزن جملہ سی ماں دا تسی وقت لا آئے ہو تو ہن تہاڈے کام شروع ہوے گا نا. آپ اٹھ کے باہر نکلے تو پڑوسی آپ دا یہودی وہ مکان دیوار گلی دے وچکار بنا رہا, ادھی گلی رفاع احمد مشترکہ گلی ادھی. آپ فرمایا اپنی حد وچ رہنا چاہیے, یہودی ہے صاحب کتاب ہے, اپنی کتاب نو پھڑول کے ویکھ تورات اس دے وچ بھی ہمسائے دے بڑے حقوق نے تے اپنی حد وچ بنا سکے. مولوی صاحب خیر نال تسی لنگو کو تانوں اڑا تے نہیں نا, تے جس دن تہاڈیاں سونے دیاں اٹاں لے کے خچر اڑن گے نا سی دیوار چک لاں گے. انہیں بھی تانا ماریا علم. آپ بغداد شریف آئے, شہر بغداد معلہ وچ بازار چ رونق کونی, بازار بند. فرمایا جی لوگ کدھر گئے؟ انہوں نے کہا مولوی صاحب کتنے رہندے ہو؟ فرمایا اتنے فلانے پنڈ چوں آئے ہیں. تمہیں کوئی پتہ نہیں؟ ہارون رشید دی بیگم زبیدہ دا جھگڑا ہو گیا, دو میاں بیوی آپس وچ الجھ گئے. الجھ دیا زبیدہ دے منہ چ نکلے جا تو ہے ہی جانمی. یہ خاتون بڑی نامور خاتون, بڑی فیاض, لیکن تلخ کلامی ہو گئی. انہیں کہ ہارون رشید تو ہے ہی جانمی. انہیں آخیا جی میں جانمی ہوں تو جا تینوں 3 طلاق. طلاق دین تو بعد انہوں خیال آ گیا کہ اس میں جنمی آخیا تے جنمی تے جنتی تے مرن تو بعد میدان محشر بپا ہوئے گا, پھر حساب و کتاب تو بعد فیصلے ہون گے. یہ زندگی دے جڑے ایام میرے بقایا نے کیا سی اکٹھے رہ سکنے ہیں؟ یہ طلاق واقعہ ہو گئی. اس واسطے اس علماء دا بڑا جم غفیر اکٹھا کیتا ہے اور فجر دی نماز دی بحث جاری ہے, زور دی اذاناں مل گئیاں. فیصلہ نہیں ہوتا, اس دی شرط یہ کہ اگر طلاق واقع ہو گئی تو اس کا بھی ثبوت قرآن کو دینا پڑے گا, اور اگر واقعہ نہیں ہوئی تو دا بھی ثبوت ہے. تے وقت دا بادشاہ, لیکن فکر تے ہے نا. ساڑھے تے جناب بلا نہ گا, میں جمعے دے بتے آئے ہوئے اتنے بھی آئے بیٹھے سن 2 بیبیاں. آخر جی وہ میرا خاوند آندا ہے کہ میں غصے تین طلاق دے دیتی. کوئی تساں بھی واقعہ سنے ہے کوئی سے بندے غصے تو بغیر دیتی ہوئے, روٹی رل کے کھاندے پے میاں بیوی تے آکھن سبحان اللہ بھنڈیاں پکائیاں نے کہ مزہ آ گیا, چل تین 3 طلاقاں نے. آپ مسئلہ بیان کرتے رہتے وہ جی دراصل جلے میں آخی نے طلاق دے میری بیوی آندی میں سنی ہی کوئی نہیں. کئی آ جا کے جناب وہ اصل میری بیوی نے نا امید نال بچہ ہونے والا ہے, آدھے بچہ ہونے والا تو پھر تو طلاق نہیں ہوندی نا جی. میں کہ جی طلاق ادھروں نکلنی سی یا ادھروں نکلنی سی. اس روزانہ واقعات ہوندے نے علماء دے کول. اور صدقے جائیے ایک اور آ گیا, انہوں نے آخیا فکر نہ کر بھاویں 100 طلاقاں دے اسی یاد دے رہا. اسی اسے دیکھا کہ طلاق نہیں ہوئی. اے سیل لگی ہوئی نا, جب مال نہ وکدا ہوتا ہے چلو سیل لا دو, کوئی پھنستا ہے تو چلو بیوی دے رہا ہوں پھنس جائے. سے یہ دنیا کے اج بڑے مذاق بنے پے, دین سے تمسخر اڑایا جا رہا. لیکن وقت دا بادشاہ فکر مند. آپ پہنچ گئے اتنے, بحث کا آغاز ہونے لگا, آپ کھڑے ہو گئے. فرمایا مینوں بھی شریک کیتا جائے. انہوں نے کہا برخوردار آرام نال بہ, ہلی تیری عمر نہیں, یہ بڑے بڑے لوگ بیٹھے. آپ فرمایا میں کسی دے علم دی نفی تے نہیں کی, میں تے سنے کہ سویر دی بحث ہو رہی تے بزرگی با عقل است نہ از بسار, تونگری با دل است نہ از بمار. بزرگی سفید والاں دا نام نہیں, عقل تے خرد دا نام ہے. مینوں بھی حصہ بار. انہاں کہ ٹھیک ہے ہو درا مسئلہ کی ہے کہ میں تے میری بیوی الجھ گئے. زبیدہ مینوں کیا تو جہنمی, میں کہ اگر میں جہنمی ہے تینوں 3 طلاق. یہ فیصلے طلاق دے بارے پوچھنا ہے کہ جنتی جہنمی دا فیصلہ دنیا کیویں ہوتا ہے؟ ہوے گا مرن تو بعد. کیا اسی اکٹھے رہ سکنے ہیں کہ طلاق واقع ہو گئی؟ یہ جواب میں قرآن چ لینا. واقع ہوئی تو وہی بھی دلیل قرآن چ لینی, نہیں واقع ہوئی تو دلیل بھی میں قرآن چ لینا. آپ فرمایا میں قرآن چ دلیل دینا. ایک گل کا جواب دے, کوئی ایسا موقع ہے کہ تو کسی برائی تے قادر ہو اور این اس برائی دے وقت تین خدا دے خوف نے ڈرا دیتا ہو کہ اے مجبور تیرے اگے مجبور ہے تے تو بھی کسی اگے مجبور ہے. اس کہتے کئی واقعات نے کہ میں گیا
میں کسی تے ظلم کرن لگا تے مینوں رب نے ڈرا دیتا کہ الیس اللہ بأحکم الحاکمین. ایک کئی واقعات میں کئی دفعہ ارادے طرح کیتے اس کو ڈر کے. فرمایا جا طلاق نہیں ہوئی بیوی حلال ہو گئی. آخر دلیل فرمایا والے من خاف مقام ربہ جنتان. جیڑا اس مقام تے رب کو خوف کا گیا ایک نہیں دو جنتا لبن گیا. بیوی حلال ہو گئی. سارے بغداد نو زردے تے پلا پا کے گئے. آج کل اسی بھی کرنے ہیں نا خیرات. شادی ہوئے نا بچے تے بچی دی تے ادھارے مرغے لے کے ختم پڑھاؤنا ہوئے تے چھولے والے چاول. ایسی دین دی قدر کرنے ہیں. جنہیں کھلو کے کھانا انہوں نے زردہ پلا بغیر روسٹ مرغیاں دے. جنہیں قرآن پڑھنا انہوں آ کے چھولے والے چاول کھوا دے. یہ سارے مسلمانوں کی حالت ہے. پتہ نہیں تھوڑا کی حالت ہے. شبرات تے ساری سرگوں تے شبرات بڑی منانے ہیں تو سویرے لوگ روزہ رکھنا ہوتا ہے. پھر جناب ایک روزے کا انہوں نے پتہ لگا ہے نا جہے ٹماٹر 20 روپے سن روزے کی وجہ تو 40 روپے کا چھڑے. بے شک ویکھو ریٹ لکھ لو تے پہلے روزے فروڑ لینا جو دونے نہ ہوئے پے. اور تہاڈی بھی صدقے جائیے قرآن پاک پڑھاؤ. ساڑھے اس علاقے چ رواج ہے سرگو دی پتہ نہیں تہاڈا ہے کہ نہیں. اتنے بندہ فوت ہو جائے تو تیجے دن کل پڑھا دیں. کل ہوندے کل پڑھا نا تو کل والے دن کی کرتے جڑا مر جائے نا وہ کل پڑھانے ہیں. جڑا مر جائے نا اس دی منجی بھی مولوی صاحب نہیں دے چھڑتے جس سے سوندا ہے. وہ بستر بھی وہ صابن نال نواندے جڑا ود جائے وہ بھی مولوی صاحب دے. آنے میرے کو ایک مدعا ہے آخر لگا ایک مولوی صاحب چاہیے. میں آخر دے لیندے کیوں اور کہ سنیا نو کا دی بھوکے بادشاہ یہ کول ہی نہیں مکدے. میں کہ مطلب مولوی وہی رکھنا جڑا ہر روز آ کے یا اللہ کوئی نہ کوئی مرد ہی رہے. اے دین دی حالت تسی دیکھو. دین دے نال مذاق ہو رہے ہیں. دین دے نال تمسخر اڑایا جا رہا. منجا بھی اسے دا بستر بھی مولوی صاحب جہاں برتن کھانا سی وہ بھی مولوی صاحب نے. جی گڑی چھوڑ گیا تو بھی مولوی صاحب نے. کپڑے بھی چھڑ گیا ثواب سمجھ کے نہیں دیں. جی ثواب سمجھ تو جوندیاں کیوں نہیں دیں. جوندیاں کپڑے دین منجی دین مولوی بھی خوش ہوئے. یا اللہ چودھری اگلے سال جوندا رہے ایک اور دے گا. وہ بھی آندا یا اللہ کدوں مرے گا جی ویلی ہوے گی. یہ تسی ثواب سمجھ کے نہیں دیں. یہ ڈردیا دے ہو بھائی اس سے جڑا سوندا سی وہ مر گیا تے متے میں سواں تے مر نہ جاوے. مرے تے مولوی یہی مرے. یہ جڑا ساڈا دین دے نال مذاق پیا ہوندا ہے. اے اسلام جو حالت تیری تے ہے اج وچ زمانے اپنے ویکھ کے نالا ہون تے حسن لوگ بگانے. اس دین کی قدر و منزلت غور کرو. ہارون رشید نے پورے بغداد کی دعوت زردے تے پلا پگ گئے تے سونے دیا اٹا دے خچر لد کے امام ابو یوسف نال ٹورے. آپ اپنی گلی جا کے یہودی دے دروازہ کھڑکا کے فرمایا وعدہ پورا کر. تو کیسی جدو سونے دیا اٹا والے خچر رہن گے سی دیوار چک لائیں گے. لے اڑے کھلوتے نہیں. لے اڑے کھلوتے نہیں. دیوار نے دھکا دیتا گر گئی. حویلی چ گئے. اما ماں پوچھا پتر کدے گیا. سے آخیا اما سنبھال مال سنبھالو اما جی. اس کی آ کے سونے دیا اٹاں. ماں نے ویکھیا سونے دیا اٹاں نال بورا بھریا. اے کتھوں لے آیا ہے؟ فرمایا اما حالی تے تیرے پتر قرآن دی ایک آیت پڑھی یا 6666 آئے تھے. 6665 پیچھے رہتی تیرے پتر ایک آیت پڑھیا پورے بغداد نو تازہ زردہ پلا لبھے. حالی تے میں ایک آیت پڑھی. کاش اسی بھی قرآن نو اس نظریے نال تو سا مرن واسطے رکھ چھڑیا تھی انہاں کافر بنان واسطے. اس قرآن میں بات پہ کردا سا
کہ قربانی حضرت زکریا دے نام تے نہیں ہوئی، جنہیں سر کٹایا، جہدے جسم دے 2 ٹکڑے ہو گئے، اس دے نام تے ہو رہی جہدے گلے تے چھری چریٹ بھی، یہ کیوں ہو رہی ہے؟ اس قربانی دین والے اس دے باپ نے اگ بھی چھلانگ بھی ماری، 99 سال دی عمر پتر لبیا تے ایک نظر ویکھی تے جدائی دا پینڈا پی گیا، جوانی چڑھیا تے مسکرایا تے رب نے آخیا دی گلے تے چھری پھیر، سارے مرحلے چ گزر کے کعبہ تعمیر کر رہا تے اللہ کریم فرمایا کی لینے میری وفا دا بدلہ کی لینے، یا اللہ میں اگ وچ چھال ماری تے تیری خاطر، 99 سال دے بڑھاپے چ مینوں پتر دی صورت وکھائی تے میں ایک رات بھی نہیں رج کے ویکھیا تے تو مینوں جدائی پا دتی تیری خاطر، یہ جوانی چڑھیا 13 سالاں بعد میں ملیا تے میرے نال کھلوتا، فلما بالغ موسایا، میرے کندھے نال کندھا جوڑ کے کھلوتا تے مینوں خوشی چڑھی تے تو آکھے دے گلے تے چھری پھیر، جے میں تیرے نال وفا کیتی تے اجر دین تے آیا نا تے میرے مولا کوئی التجا ہے کہ ربنا وابعث فیہم رسولا، مینوں میری محنت دا ثمر دینی تے رسولاں دا رسول دے چھوڑ، اس آخیا جا ابراہیم تو مقصود کائنات مانگ لیا، ہوں میں تیرے پیر دا نشان بھی نہ مٹن دے سن، باقی نشان کوئی نہیں، جتھے میرے رسول دا نام لیا تے واسطہ پایا وہی پیر، وہی پیر، اے جڑا میرا پتر یہ نہ ہوندا تے میں اتنے لین کی آنا سی، فرمایا اس دا 3 دن عرس کراواں گا، کتنے دن؟ 3 دیہڑے میں تیرے پتر دا عرس کراواں گا، کروڑا جانور ذبح ہون گے، 10 تے 11 تے چاند دی 10 تے 11 تے ویکھ لے اس روڑے والے دیہڑے رکھے نے، 10ویں حسین دی، 11ویں غوث دی، 12ویں کملے والے دی، سارا سال منکرا پچھا رو بار 1 مہینہ تے تینوں میں کھوا کے ہی چھڈاں گا، اس دن بالکل نہیں آتا 11ویں حرام ہے، اس دن تے کھلا بھی حلال ہیں، اسے مولوی نے پوچھو نا جی ایک قربانی اما جی دے نام تے دئیے، ہاں جی ابا جی دے نام تے بھی دیو، ابے دے نام تے قربانی کھا لیندا، 11ویں والی نہیں کھاندا، 11ویں والی بھی نہیں کھاندا، ابے دے نام دی کھا لیندا، اے اسے دا عرس ہوے گا، اسے دی قبر تے رونق ہوے گی جس رونق کے مصطفیٰ بنائی ہوے گی، جس میرے رسول دے ذکر دی محفل، وکان فضل اللہ علیک، یہ کتنے آیا؟ قرآن پاک پڑھو، حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام اللہ تعالیٰ نے نبی دے گھر پیدا کیتا، داؤد علیہ السلام دے بیٹے نے، وارث سلیمان داؤد، اور آپ کو کمال ہے کہ آپ دے کول جن تے انسان تے پرندے آپ دے کنٹرول وچن، خوشیرا لسلیمان جنودہ من الجن، من الجن کول جن نہیں، من الجن والانس والطیر، کچھ انسان کچھ جن، پہلے پڑھ لو قرآن میں، چھبیاں دا نبیاں رسولوں دا چھبیاں دا نام قرآن دی عبارت چ، جیڑا نبی بولے گا کول قوم دا نام آئے گا، بنی اسرائیل دا نبی، سمود دا نبی، عاد دا نبی، ایک ساڈا رسول ہے جڑا علاقے دا نہیں، جتوں توڑی یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، یا ایھا الناس، او یا رسول اللہ تو تنگ پاؤن والے آ، یا ایھا الناس میرا رسول پہ آندا یا ایھا الناس، تے جتوں انسان شروع ہون تے جتوں تک جان سارے نو پہ آواز دیندے، پر انسان وہی ہوے گا، اکھاں نال انسان نہیں بن دے، ہاتھاں نال انسان نہیں بن دے، انسان کیڑا ہوے گا؟ رأیت الناس یدخلون فی دین اللہ افواجا، میرے حبیب انسان وہ ہوے گا جنوں تو ویکھے گا دین وچ داخلہ پہ آوندا، معلوم ہے جہاں نبی نہیں ویندا وہ مسلمان ہی نہیں، دین چ ہے ہی نہیں، دین چ ہوے گا جنوں نبی ویکھے گا، اللہ تعالیٰ اپنا تعارف کراندا، قل اعوذ برب، بس فکر نہ کرو میں تمہیں تنگ نہیں کرنا، جے بندے پھر بھی کدے متھے لگنا ہوتا ہے گل، میں مکان تے آ کھلوتا، تسی پنڈی دی کسے محلے چ آئے ہو تو میں سرگو دیو چلے ہاں،
پھر واپس جانا ہے. قل اعوذ، فرما میں پناہ منگنا اس پروردگار دی جیڑا پال دے کل انسان. اور میرے حبیب تیری شان کی وما ارسلناک الا کافۃ للناس، تینوں بھی میں نہیں گلیا مگر کل انساناں لئی کافی بنا. اے کئی لکھتے ہیں میرے لیے اللہ ہی، اللہ فرماتا ہے انساناں لئی میرا رسول ہی کافی ہے. انساناں لئی اے جتوں کڈی نا میرے لیے اللہ ہی کافی ہے، اے صرف رسول اللہ نو مخاطب ہے. وکفا باللہ شہیدا محمد الرسول اللہ علیہ اللہ بکاف عبدا، عباد نہیں، اتنے صرف حضور نو مخاطب ہے. سونے تیرے واسطے اللہ کافی تے بندیاں واسطے تو کافی. جڑے انسان ہیں انہاں واسطے رسول کافی تے ڈنگراں کے جنیاں بھی کھرلیاں ہن گھٹ ہی ہوندیاں نے، انساناں لئی رسول کافی. ہر نبی قوم تے بولے گا میرا رسول اقوام تے، جتوں تک رب العالمین جائے گا اتوں تھوڑی یہ رحمت للعالمین جائے گا. انہیں سلیمان علیہ السلام جن بھی انسان بھی پرندے بھی فسخرنا لہ الریح تجری بامری، ہوا اس کے کنٹرول بچے ادھر چلے گی جدھر سلیمان علیہ السلام کا حکم ہو. یہ تو پڑھ کے سنا دے پہ لوگوں، مکھی چک کے نس جائے تے کھو نہیں سکتا، کیڑا تینوں مکھیاں نال ویر پی رہا. یہ تو کدی نہیں پڑھے ایک طرح بت سات ون شکل کمر. آخر جی قیامت نو ٹوٹے گا، حیا کرا فتمارون علی ما یرا. اللہ فرماندا مکے دے کراڑو حالی بھی انکار کر دے جدو اکھاں نال ٹٹدا ویکھ لیا نے. کیا اس کا انکار کر دو ما یرا جڑا ویکھیا جے ٹٹدا. ایتھے ہوا تخت اڈے گا، تھلے پئیے پٹرول پمپ دی پریشانی. شکر ہے اس سے پٹرول دا رولا ہی نہ. اتنے تو حالت یہ ہوتی، پرسوں میں گیا ڈس کے تقریر کرن، جانے گیا کہ 21 روپے 7 پیسے لیٹر، آدھے آیا آ کے 22 روپے لیٹر. 4 گھنٹے ملک دی تقدیر بدل گئی. جانے کرایہ اور آتا تو واپسی تھی. ایڈی بے اعتباری دنیا ہو گئی، پر نبی نو رب کسے دا محتاج ہی نہیں. تخت ہوا چڈے گا، اڑتا جا رہا، اڑدیا اڑدیا تخت سے اگو آواز پہ آؤں، کیڑی شور پہ پاندی، تخت ہوا چڑ رہا زمین تے، یا تے ثابت کرو برڑدا آ رہا سی. سورت نمل کھولو، ہوا چڑتا رہا پر کیڑی شور پا دیتا. قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم، کیڑیو اپنی کھڈاں چ وڑ جاؤ، کیونکہ لا یحتمنکم سلیمان، سلیمان نو تہاڈی خبر کوئی نہیں. دیکھ لو اللہ پہ گواہی دیندا ہے، بندے دے پتر نہیں آکھیا نبی بے خبر ہے. انساناں نے جرت نہیں کیتی ایک کیڑی پہ بول دی سی تے او بھی نر نہیں سی. قالت نملۃ، مادی پہ آندی نبی نو پتا. اللہ دستا پیا ب نر ہی ہوندے نے جڑے تعریفاں کردے نے، مادیاں جتھے بھی 2 جڑ جان گلے ہی کردیاں نے. نبی نو پتا فتبسم ضاحکا من قولہ. سلیمان کیڑی دی گفتگو سن کے مسکران لگ پے. مسکرائے کیوں؟ بے کیڑیے تو نبیاں دی شان کی جانے. تو کدے کو سیدھا سودا کھادا ہوے تے تاں ہر ویلے تے چوری دیاں بوریاں ہی پاڑدی رہنی. تو ساری زندگی یتیماں دے نا تے کھلا کھا دیاں، کدے رسول دا حلوہ کھا کے ویکھ تے صحیح، تو تیرا دماغ بھی کھلے. کدے 11ویں دے چوڑ پھاک کے ویکھتا صحیح. اسلام کیڑی دی آواز سن کے مسکرائے تے رب نے کیا کہ انبیاء ثم جاءکم رسول مصدق لما معکم، جو کچھ میں تو دتا میرا رسول تصدیق فرمائے گا.
ہوں سلیمان دی تصدیق کرنی بس کیڑی دی آواز ہے تو کیویں تصدیق کرسی ہو؟ تو میرے جے ایڈے قد والے بندے دا سپیکر تے درود نہیں سندا، جڑا آپ ایڈے بندے دا درود نہیں سندا، وہ کیڑی والے دی تصدیق کی کرسی؟ دیکھو نا، اس کیڑی والے دی تصدیق کرنی تے جے کیڑی بولدی ہونی تے آواز اسی تے تصدیق کرنی، تے جیڑا اے تصدیق کرسی بھئی سلیمان کیڑی دی آواز سنی، تے پھر سلیمان دی سلطنت وچ یہ کیڑی ہے تے سلیمان کیڑی دی فریاد سندا، جے تو بھی کوئی رسول دا لگنا تے تیرا درود و سلام بھی سندا ہے۔ اگلی گل یہ ادو تو غائب ہویا، واپس آیا، فرمایا کتنے گیا سا؟ آخر جی میں گیا ایک سلطنت وچ، مینوں اپنا جہ پرندہ ملیا، میری نسل میری مثل، میرے رنگ میری آواز میرے طرح قد۔ انہوں میں پوچھا کون ہے؟ اس آخیا میں یمن وچ رہنا ہے۔ کتنے؟ اتنے ملکہ بلقیس ایک عورت دی حکمرانی۔ مینوں شوق ہویا، میرے شہنشاہ دے ہوندے ایک عورت بھی حکمران ہے۔ میں سلطنت ویکھی جا کے، واقعی جی بی بی ہے حضرت صاحب، تسی سانوں ہر ویلے وضو کرا کے تھکا چھڈے، سجدے کراندے ہو، اللہ نوں مندی ہی نہیں، یسجدون للشمس، سورج دی پجاری ہے، تے رب تینوں تے نبی بنا کے اختیار دیتا، اس مشرکاں نوں بھی مالک بنایا، والہا عرش عظیم، بہت بڑا تخت ہے دیکھو۔ سلیمان علیہ السلام ساری گل سن، بہرحال ملکہ نو طلب کیتا نا، تے ملکہ اپنے تخت نو گراج رکھ کے مکفل کر کے آ رہی، تے آپ دے قریب پہنچی نظر آ رہی کہ وہ ملکہ پہ آؤندی، تو آپ نے اعلان کیتا یا ایھا المالاؤ ایکم یاتینی بعرشھا۔ گل تے سلیمان علیہ السلام دی اس تو بعد بھی انجیل نازل ہوئی ہے، رب اتھی مکا چھوڑدا، سانو قرآن چ کیوں سناؤن لگ پے؟ کون تہاڈے وچوں ایکم یاتینی بعرشھا، تہاڈے وچوں کون ہے جڑا اس بی بی دا تخت چک کے مینوں یاتینی مینوں لیا کے دے؟ ویکھ کے کون آیا سی؟ ایمان نال دسو، حد تلاوہ کسے سلیمان دی جماعت چ کسی اور بھی بی بی ویکھی سی؟ تخت ویکھ حکومت ویکھی سی؟ یہ ساری روایات قرآن جڑی آ رہی ہے حد دے حوالے نال، وہ پرندے ہی ویکھ کے آیا، اور کسے ویکھیا؟ تے نبی ان ویکھیا کولوں کیوں منگیا؟ نبی ان ویکھیا کولوں کیوں منگیا؟ سانو تو آندے نا ہر شے اللہ کولوں منگو، اس نبی کولوں پوچھو بتو اللہ دا نبی ہو کے نوکراں کولوں کیوں منگے؟ یا ہو سکتا ہے اس زمانے چ محکمہ اللہ کول نہ ہوے، پھر بعد چ آپ اختیار لے ہو سکتا۔ قال عفریت من الجن، جنہ چو ایک دیو اٹھیا، اناتی کبھی، میں تینوں لیا کے دیاں گا۔ فرمایا کتنا وقت لائے گا؟ قبل ان تقوم، شرطیہ لگ گئی، شرط وے اگر تسی اپنی سیٹ تو اٹھو، ان تقوم اگر آپ کھڑے ہوں گے، من مقام ایک اپنی سیٹ تو، حالی پوزیشن لے رہا ہوئے گا، تسی پورے سدھے نہیں ہوو گے، میں لے آواں گا۔ آپ فرمایا بہ جا بدتمیزا، مینوں اٹھا کے لے آئیں گا، پر چونکہ دیو سی نہ تے دیو جتھے بھی ہو سی بدتمیز ضرور ہو سی، چونکہ دیو ہے، دیو بھی تمیز نہیں ہو سکتی۔ فرمایا بہ جا بدتمیز، مینوں اٹھا کے لے آئے گا۔ کوئی اور بولو، قال الذی عنده علم من الکتاب، علم الکتاب نہیں، علم من الکتاب، ساری کتاب تو نہیں، کتاب چو کچھ علم رکھن والا، جبکہ زبور خود بھی کچھ ہے۔ لما آتیتکم من کتاب و حکمہ، اتھے بھی من آیا، ہر نبی کو جڑی کتاب ہے وہ من کتاب ہے۔ ایک ساڈا رسول ہے جڑا من کتاب نہیں، یعلمہم الکتاب ہے۔ ساڈا نبی من کتاب نہیں، یعلمہم۔ اقبال آندا اللہ بھی تو
قلم بھی تو تیرا وجود الکتاب کچھ چو کچھ جانن والا بندے دا پتر آصف ابن برخیا عرض کی اجازت ہوئے تو میں بولا فرمایا بول میں لے کے آنا فرمایا کتنی دیر لاویں گا آنا آتی کبھی قبل ان یرتد الیک طرفک سونے میں تے بھی نہیں آندا با آنکھ بند کر کے کھول میں تے تیری پلک دی دوجی پلک نال جفی پاؤن تو پہلے لے آواں تینوں سیگے مخاطب دین انا آتی کا بہی قبل ان یرتد الیک طرفک اسے نہیں آکھا میں اپنی پلکا جھپکن تو پہلے لے اسا آنکھ کھاڑ لیندا جھپکدا ہی نہ آندا میں تیری آنکھ دی پلک تکرن تو پہلے لے آواں فرمایا صف ایڈا بڑا دعویٰ ایڈا بڑا دعویٰ عرض کی سونیا دعویٰ نہیں میرا تے عمل گل تیرے نال کیتی ہے میں تخت لے آیا فلما راہ مستقرا عنده سلیمان علیہ السلام ویکھیا تے تخت نال پیا ہویا اٹھیا بھی شام وچ بیٹھا تخت یمن وچ اٹھیا بھی غائب ہویا بھی تے جے اتھے بیٹھا رہا تے تخت لین کون گیا کیونکہ آنا دا لفظ ہے نفنو نہیں آنا ہے نفنو نہیں جے اتھے گیا یمن میں تے نبی کول کون سی تے جے اتھے سی تے پھر اتھے لین کون گیا سی جے رسول اللہ سرگودے نے تے پنڈی نہیں تے جے پنڈی نے تے صدقے تیرے تے سلیمان دا نوکر جے شام وچ تے یمن وچ کون ہے تے جے یمنوں چون گیا تے نبی کول کون ہے سمجھ تے تینوں سلیمان دے غلام دی نہیں پی ہوندی تے میرا رسول تے سلیمان دا بھی رسول ہے جس نے اس تخت آیا نا اس وقت سلیمان نے عرض کی تھی کالا ھذا من فضل ربی یہ سلیمان دے الفاظ امتی دی کرامت میں کیا فرمایا ھذا من فضل اے جو کچھ ہے جو کچھ من فضل ربی ایڈا تیرا فرض نہ چو کچھ فضل ہے کہ مینوں بھی ایڈا ترکھا مرید دتے بوے میرے کول تے ہاتھ یمن وچ پا دے جتھے سلیمان آکھے ھذا من فضل وہ بیٹھا شام وچ ہوے تے ہاتھ ہوندا تے جنوں اللہ آپ آکھے وکان فضل اللہ علیک عظیما اس دی اپروچ کتھوں تک ہوے گی اس دی ہاتھ کی قوت کتھوں تک ہوے گی تو دوستو قرآن ایک عظیم خزانہ ہے پر میرے نبی دے پیار تو بغیر اس دا ایک حرف بھی سمجھ نہیں آتا تو میری دعا ہے کہ اس ادارے دے معاونین منتظمین دی کوشش اللہ اپنی بارگاہ لا یزال قبول فرمائے آخر دعوانا